آئے ہائے ہائے۔ زیادہ تسی مینوں ہنٹ دے دیو تھوڑا جیہا۔ میں تہانوں سنا داں؟ سنا دیو، ہنٹ دے دیو تھوڑا جیہا۔ بچپن کی محبت کو نہ دل سے جدا کرنا، جب یاد میری آئے ملنے کی دعا کرنا۔ نہیں، جب یاد میری آئے ایک مولی کھا لینا، مولی کھانے کے بعد آپ نے ایسے ایسے پد چھوڑنے ہیں نا، اوئے ہوئے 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 ہوئے۔ میں کہنا ایسی یادیں تازہ ہونی ہے، ایسی یادیں تازہ ہونی ہے، پورا گھر کپکپائے گا، گھر نے کرنا تھرر۔ شریکو آوے نا، لال چادر لئی گلو جیہا نظر آؤندا نا۔ نظر، میں داڑھی ختم کیوں نہیں کراؤندا؟ تسی کہندے ختم نہیں کراؤندا، میں تاہیوں نہیں کراؤندا۔ میں جدن کراؤنا اودن پنج ست کڑیاں۔ اوہ میں گیا اودن بازار، اوہ کدھر ڈگی جاوے، کدھر ڈگی، اوہ کدھر لمی پے گئی، اوہ تے کمبن لگ گئی، اوتھے لیٹیاں مارے۔ میں کہیا کتے مرگی دا دورہ پیا، کتے پیٹے پیندی اے۔ میں موٹر سائیکل ماری کک، میں چار گیئر ہوندے، میں پنجواں لایا، میں ٹھپو ٹھاپ بابا جی۔ اگے میں گیا، میں نہر کراس کردا پیا، ٹھیک اے، نہر دے اُتے پل دے اُتے رش، میں کہیا ایتھے ٹائم لگ جانا، ہن پچھوں پولیس پے جائے، کیونکہ نہر دے پل توں پہلے بابا جی تھانہ اے۔ میں اوتھوں بابا جی اوہنوں شوٹر کشتی والا بنایا، میں نہر دے وچوں دی شوں کر کے۔ گڈ مارننگ، جمعے کا ٹائم ہو گیا جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لو جی بھرا، تہاڈے نال آ۔ ٹھنڈ بڑی لگی، ٹھنڈ بڑی لگی۔ جمعے the time ہو گیا، ہلکی چل گئی اے۔ او نو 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 نو، بس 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 بس۔ لو جی بھائی، آپ کا ماشاءاللہ سے نہا دھو کے ہو گیا فریش تیار۔ آئے ہائے ہائے۔ تھلے کھسا چیک کرو میرا چاولاں دا۔ ہیں، لو جی، کپڑے استری نہیں کیتے کیونکہ کپڑیاں جوگا ٹائم نہیں بچیا، بالکل ٹائم شارٹ سی تے کپڑے پریس نہیں ہوئے۔ تسی کہنا جی کپڑے نہیں پا کے چلو، جمعے والا دن اے، ٹھیک اے۔ تے بھائی جیہڑا نا ٹراؤزر شرٹ پا چلا، بھائی ٹراؤزر شرٹ پا کے اس توں چلا کہ کوئی کپڑے پریس نہیں ہوئے، ٹائم بہت زیادہ شارٹ سی، جلدی جلدی شاور لیا، شاور وی بڑا کم کما کے بابا جی۔ ٹھنڈ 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 ٹھنڈ، لیکن اج موسم باہر فٹ ہو گیا، دھند نہیں اے باہر، دھند نہیں اے، شکر اے، شکر اے، شکر اے۔ جلدی نال چلے جمعہ پڑھیے، جمعہ ہو جانا ایتھے تک۔ Later. الحمدللہ، لو جی، جمعہ شمعہ پڑھ لیا تہاڈے بھائی نے۔ تے اس ٹائم بابا جی ہن اج موسم وی باہر صاف ہو گیا کافی حد تک۔ تے اج حافظ صاحب نے بابا جی دعا کیتی اے کہ یا اللہ بارش ہو جائے، بارش ہو جائے تے موسم بیسٹ ہو جائے۔ دیکھو ہن حافظ صاحب دی دعا قبول ہوندی اے کہ کائے نہیں۔ چلو جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنت الحلال و دوزخ الحرام۔ انت حبیبی، where are you going, حبیبی؟ حبیبی، what is this? حبیبی، this is not good, حبیبی، this is a nonsense behavior, حبیبی، what I can say, what I told you, حبیبی، حبیبی، آ حبیبی دے کم تے ویکھو، حبیبی نے پہلے جھابو جھوبو پایا، حبیبی دے ہتھ چ چابیاں، حبیبی دا پرس تیار۔ حبیبی صاحب، حبیبی، where are you going? توں حبیبی نوں چھڈ تے اماں نوں لے چل چا۔ اماں جی، مینوں بڑی بھکھ لگی۔ اماں جی، میری گل سنو، جمعہ پڑھ کے آیا تے میں ہن 2:30 وج گئے نیں، مینوں ناشتہ بنا دے، مینوں بڑی بھکھ لگی۔ باہروں ناشتہ کراؤں مزے جیہا دا۔ نہیں، میں نہیں کرنا باہروں ناشتہ۔ تھاپا ویکھدا نا، تھاپا۔ تھاپا ویکھدا نا، تھاپا۔ پھڑ کے تونی لا دینی آ۔ تھاپا ویکھدا نا۔ جٹ نوں انڈر ایسٹیمیٹ نہیں کرنا، جٹ تھاپے نال تونی چاڑھ دے گا۔ تھاپا ویکھیا؟ اوہ کھولے، اوہ کیا؟ اوہ ویکھو۔ ماں تیرے کھچاں سیک دینیاں پھڑ کے، تماشا بنائی کھڑا، تھاپا، تھاپا، تھا۔ ایہہ تھاپا تیرے واسطے رکھیا اے، تیرے کھچاں بھنن۔ یار، ایڈے بڑھاپے چ ایڈی جان اجے، میریاں کھچاں کیوں بھننیاں؟ بئی تسی ناشتہ تسی نہیں بنا کے دیندے تے کھچاں میریاں بھننیاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، کیا بات اے، کیا بات اے۔ نہیں، ایہہ تھاپے دی جان چھڈ دیا کرو جی، بازار جانا تے تھاپا نال نہیں میں لے جان دینا۔ ایہہ تھاپا نہیں میں نال جان دینا بھئی، بازار جان لگے میں تھاپا نال۔ چل نہیں لے جاندی، چل تھاپا نہیں نال لے جاندی، توں لے جا، فیر دکاناں کھل گئیاں وا تے ہن میں نا شام نوں نہ کر، مینوں چھیتی لے چل۔ کی لے کے کی آؤنا اے؟ اک شرط اے۔ او یار۔ اک شرط اے، اک سوٹ میں وی لینا فیر نا۔ سوٹ توں لے لئیں، جیہڑے درزی نوں دتے اوہ۔ اوئے، اوہ تے دوسرا وا، شربتی جیہا رنگ ہوندا، اوہ گھرے پاؤن والا نہیں اے، اوہ تے باہر ہوندا۔ فضول چیزاں کیوں لیندے جے؟ او بس، بس تسی مینوں سوٹ لے کے دینا ہن بس۔ آ تے اینوں وی لے داں سوٹ، اوہ لیاؤنی اک پتلی جیہی بیڈ شیٹ اتلے بیڈ تے چڑھاؤن نوں۔ تے نالے آ اک سوٹ لیاندا سی تے بازو صحیح۔ چلو، چلو محترمہ، چلو، چلو۔ محترمہ نے بابا جی جندرے شندرے کھول کے، وڈا لاک کھول کے، چابیاں شابیاں، ہر شے محترمہ نے تیاریاں۔ واہ بھئی واہ، کیا بات ہے، گولڈن۔ چل توں نکل باہر، سکوٹر تے کر سٹارٹ، میں آج جوگر پارواں۔ پے ٹھردے پے۔ تھاپے نوں ہتھ نہیں لاؤنا؟ نہیں لاؤندی۔ پکی گل اے؟ نہیں لاؤندی ہتھ۔ مارنا نہیں گا؟ اکھاں بند کر لئیاں، لے لنگھ۔ بھائی، کوئی پتہ نہیں، بچنا پیندا اے اج کل بھائی۔ اج کل جیہڑا نا، اج کل مائی حاجن تپی کھلوتی، کوئی پتہ نہیں چلدا، کسے ویلے وی تھاپا سٹ دیندی اے۔ ادھروں تھاپا آؤندا دھاڑ کر کے۔ سویرے اٹھانا وی تھاپے نال کرتا اے بھائی۔ اس ٹائم تے ویڈیو ریکارڈ نہیں ہوندی، میں تہانوں وکھاواں ویڈیو ریکارڈ کر کے کہ اٹھاؤندی کیویں، تھاپا پھڑ کے نا انج۔ ایہہ تھاپا وی چیک کرو نا، تھاپے دی لک چیک کرو۔ انج پھڑ کے نا تھاپا جا کے۔ اٹھ، اٹھ تاں۔ ستا پیا اجے تک، اٹھ۔ 12 وج گئے نیں، ہیں؟ انج اٹھاؤندی۔ مائی حاجو۔ تہانوں پیار نال۔ نی مائی حاجو۔ تسیں اٹھدے نئیں۔ او مائی حاجو، کی کردی ایں؟ مائی حاجو نے ویکھو کھسا کڈھ لیا۔ ہیں؟ مائی حاجو کھسا چھنڈ کے پایا ای ہن برانڈڈ چائنا دا، چاولا دا، چاولا دا۔ چاولا دا کھسا قطر توں منگایا مائی حاجو نے کھسا بئی، قطر توں۔ واہ واہ۔ ایہنوں 35 سال پہلے مائی حاجو نے کھسا لیا سی 12 ریال دا۔ قسمت والا اے جیہڑا مدینیوں وی پھر کے آیا، مکیوں وی پھر کے آیا، تے ہن فیر خیر نال اسیں پیراں چ پاؤن لگے آں۔ ہائے ہائے۔ بابا جی، ایدھر تے انڈین آرمی آ گئی۔ کیہڑی گن اے دوستا؟ چلا، چلا، کوئی قتل قتل کر کوئی بندہ یار۔ کی ہویا گن کھولی؟ منڈا شرما گیا یار، منڈا پہلے شرما گیا یار۔ کون ہے؟ میری نہیں ہے۔ کس کی؟ میری نہیں ہے، وہ لڑکے کی ہے، خراب ہے۔ تو کوئی فائرنگ فورنگ کرو ادھر، پتہ لگے جی فوج آئی ہوئی ہے۔ بھائی۔ میری طرف نہیں کرنی، مینوں نہ کتے مار دئیں گولی۔ اب بھائی خراب ہے۔ اچھا، خراب ہے، چلو اس کو ریپیئر کراؤ، وہ میکینک کھڑا ہوا ہے تمہارے سامنے۔ بازار سے آ گئے ہیں تو اب سامان شمان اتار لیا بابا جی۔ بےبے نے واہ واہ شاپنگاں موپنگاں کر کر لئیاں نیں، ہیں۔ واہ واہ جرمانے خرچ کراتے بےبے نے، تے بےبے نہیں رکدی، بےبے نہیں رکدی بابا جی۔ ون، ٹو، تھری، گو۔ اس میں کیا ہے، اب آپ کو بےبے ہی ان باکسنگ کر کے دکھائے گی۔ بکرا عید کے بعد بےبے نے بابا جی ٹائم رکھا ہے اس کا، بکرا عید کے۔ بےبے کہندی بکرا عید والے دن اس کی ان باکسنگ کریں گے۔ ان باکسنگ کرنے کے بعد آپ کو سب کچھ دکھایا جائے گا کہ کیا کیا ہے اس میں، کیا نہیں ہے۔ لیکن جو بھی ہے وہ تو ہے نا، ٹھیک ہے۔ یہ ہماری غریبوں کی ہماری جو ہے نا بس چھوٹی موٹی کشمشیں اور مشمشیں، بس ہم نے اور کیا چاہیے؟ ہمیں صرف پنجاب بیکری چاہیے، ٹھیک ہے۔ اس کے علاوہ ہمیں اور کوئی نہیں چاہیے۔ ہم وہی دوائی کھانے والے بندے ہیں، ٹھیک ہے، بس دوائی کھا لیتے ہیں، ہمارا دن گزر جاتا ہے، گزارا ہو جاتا ہے۔ کیوں، ایسے ہی ہے محترمہ؟ ہن ٹھنڈ لگ رہی ہے۔ او بھائی بابا جی، باہر بڑی ٹھنڈ ہے، بڑی ٹھنڈ ہے باہر بابا جی، ٹھنڈو ٹھنڈ ہویا پیا کم، ٹھیک ہے۔ دروازے بند کرو یار، باہروں ٹھنڈ آ رہی ہے، ٹھنڈ آ رہی ہے۔ جیکٹ شیکٹ پان توں بعد بغیر باہر چلے گئے، باہر اجے جاندے ہی گئے آں، جاندے ہی گئے آں تے باہر بابا جی ٹھنڈیاں ہواواں چل رہیاں نیں، ہر بندے نے جیکٹ پائی ہے۔ میں اس دنیا دے وچ الگ ہی لگ رہیا ہاں، مینوں میں لگ رہیا کہ میں بابا جی کسے نویں سیارے تے آ گیا ہاں۔ ہر بندہ جیکٹ کوٹ پا کے پھر رہیا، میں کچھ وی نہیں پایا۔ تے میں اگوں بازو ایتھوں تک کیتے ہوئے نیں، اس طرح کر کے بازو ننگے کر کے جا رہیا ہاں۔ انگلیاں میریاں دیکھو یلو ہو رہیاں نیں، یلو نہیں، بلو ہو رہیاں نیں، ٹھیک ہے۔ تے مینوں ٹھنڈ لگ رہی، لیکن میں فیل نہیں کروا رہیا۔ سارے میرے ول ویکھ رہے نیں، میں کہہ رہیا نا، چوریاں نوں ٹھنڈ لگدی بھلا نا، ٹھنڈ نال بھاویں میں اندروں پٹ گیا ہواں، لیکن میں ٹھنڈ فیل نہیں کراواں گا، ٹھنڈ میں کدی فیل نہیں کراواں گا۔ مینوں ہن وی تسی پچھ لو، ہائے ہائے ہائے۔ نا، ہن آپاں پچھدے آں محترمہ، ٹھیک ہے جی۔ ہاں گلاب دیوی، آپ کو سردی لگ رہی ہے؟ تینوں بھائی ہنیر آ۔ ہاں، مینوں ہنیر آ تے تسی کیہڑی کوٹی پائی ہے بھئی، ٹھیک ہے۔ ایہہ دروازہ کیہنے کھولدا؟ دروازہ نہ کھولیا کرو یار، واش روم دا دروازہ نہ کھولیا کرو۔ میں نا سپرے کھلار کے گئی سی۔ اچھا، تہاڈے گھراں چ واش روم دا دروازہ کھلیا ہوندا تے واش روم دا دروازہ بند کریا کرو، واش روم دا دروازہ کھلا نہیں رکھی دا ہوندا، قطعاً نہیں رکھی دا ہوندا۔ اگر ساڈا کتے کھلا رہندا، ہوا دے نال باہر پریشر نال کھل جاندا، مینوں کسے نے کمنٹ نہیں کرنا، ٹھیک ہے نا؟ اب فرمائیں۔ میں کی کہنا وا؟ تسی کہہ رہے ہو کہ مینوں ہنیر آ، مینوں ہنیر آ۔ مینوں کوئی جیکٹ لے کے دؤ گے تے میں پاواں گا نا، کوئی کوٹی لے کے دؤ گے تے میں پاواں گا۔ غریب بندے کول کپڑے نہیں، مینوں تے تن ڈھکن نوں کپڑا نہیں ہے۔ میرے کول تے تن ڈھکن نوں کپڑا نہیں ہے۔ میرے کول کوئی جیکٹ ہوندی تے میں ماڑا انج ہی کردا، میں وی پا ہی لینی سی نا۔ غریب بندے دے دل دا حال کون پچھدا؟ بس دنیا مطلب دی۔ اوہ کسے نے صحیح لکھیا، اکرم راہی نے، دنیا مطلب دی او یار، مطلب پوے تے پیار وی کردے۔ او کہندے مطلب ہووے تے کہندا مطلب پوے۔ مطلب ہووے، مطلب پوے، انج ہی ہے نا۔ لیکن تہاڈا بھرا سنگر بن گیا ہے، کیونکہ کل ولاگ چ تسی آپدے بھرا دے تن گانے سنے نیں۔ انشاءاللہ قریب ہی، قریب ہی، قریب ہی تہاڈے بھرا نے اپنا گانا لانچ کر دینا ہے۔ لوکی ولاگنگ شلاگنگ کر کے اپنے گانا کسے دا ہوندا، اوہدے تے ماڈلنگ کردا، لیکن تہاڈا بھرا سنگنگ کرے گا، تہاڈا بھرا سنگر بنے گا۔ تسی بس مینوں سپورٹ کرنا، ٹھیک ہے؟ اگر اجے تک تسی ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ نہیں کیتا، چینل نوں سبسکرائب نہیں کیتا تے جلدی نال کر لو، کیونکہ تہاڈا بھرا جلدی سٹار بنن والا ہے۔ کیونکہ تہاڈیاں دعاواں دے نال، تہاڈے پیار دے نال، تہاڈی محبت دے نال۔ کیوں؟ تسی سبسکرائب نہیں کردے، تسی کرو گے تے تہاڈا بھرا سٹار بنے گا نا، ٹھیک ہے؟ مینوں بناؤ گے، میں تہانوں وی بناواں گا انشاءاللہ، ٹھیک ہے؟ جلدی سبسکرائب کرو یار، سبسکرائب وی کرنا جیہڑا نا، ایہہ غلط کم نہ کریا کرو، ٹھیک ہے؟ میں چاہنا تسی غلط کماں چھڈ کے اچھے کماں چ آؤ، ٹھیک ہے؟ تسی میریاں ویڈیو دیکھو، میرے والے پاسے آؤ، اچھی راہ تے میں تہانوں لے کے آواں۔ تسی پر ویڈیو نہیں ویکھدے، تسی جیہڑا نا ایہہ کم بہت خراب کر رہے جی۔ ایہہ ٹیٹو پارٹیاں میرے نال نہ لایا کرو یار، ٹیٹو پارٹیاں نہیں ایتھے چلنیاں، ٹھیک ہے نا؟ ہن بابا جی میں منہ ہتھ دھو لواں تھوڑا جیہا، بابا جی میں اپنا نا حلیہ حلیہ چینج کراں، ایسا مینوں کپکپی طاری ہو رہی ہے تے اک مینوں الجھن ہو رہی، کیونکہ جدوں میں باہروں آنا میرے منہ تے مٹی جیہی پے جاندی، مینوں بڑی الجھن ہے۔ بول بول کے میرا سر کھا لیندا وا۔ ہائے، دل دھک دھک کرنے لگا۔ تھاپا پھڑ لینا میں، سارا کجھ صحیح کر دینا پھڑ کے۔ ایہہ مینوں ایہہ تھاپا میں لکو دینا اے۔ ایہہ تھاپا میں لکو دینا ایہنوں۔ میں کسے ایسی مربعے جانا میں کسے دن، ٹھیک اے، مربعے نپ کے آؤنا ایسی تھاں تے جتھے تہانوں لبھے وی نہ۔ ایہہ وچارے نوں کیوں میرے تے ماں دی نشانی ضائع کرن ڈیا ایں؟ نپ دینا میں کسے دن، نپ دینا ایہنوں۔ نپ دینا توں۔ جیسے کہ آپ کو پتا ہے کہ ہمارا پلان چل رہا ہے 10 سال کے اندر ماں بیٹے نے ڈائٹ کر کے بھئی پیٹ کو اپنے کرنا ہے چھوٹے، اپنے پیٹوں کو کرنا ہے ہم نے کم، اور ہم نے ہونا ہے سلم اینڈ سمارٹ۔ میں اپنے لیے بنا رہا ہوں چائے، اور ماں جی کے لیے آج سے شروع کر دی ہم نے گرین ٹی۔ ماں جی نے کہہ دیا کہ میں نے چھوڑ دیا چائے کو پکا پکا۔ کی ہویا وا؟ ایہہ کی اے؟ ایہہ تینوں توݨی لاہن نوں رکھیا۔ یار، ایہدی تے جان چھڈ دیو نا یار، مطلب صحیح تسی کم پھڑ لیا۔ ہمیشہ ای ایہہ تھاپا نال ای، ہن تھاپا نال ای بنھنا ہمیشہ پکا پکا ای۔ ایہہ ہن پی کے ویکھوں گی نا وی وچ مٹھا بہتا اے، گھٹ اے، کی آ ایہدے وچ، کی نہیں گا۔ اچھا جے مٹھا گھٹ ودھ ہویا تے ایس لئی رکھیا کہ چھلاواں مارنا اے۔ بھئی چنگا اوزار اے تے چھلاواں وجدا ٹھاہ کر کے تے وجدا وی گٹیاں دے وچ آ کہ بندہ اوتھے ای ڈگ پوے تے اتوں فیر تریمبڑی لاؤ چنگے زور نال اتوں۔ ادرک وی، الائچی وی ہیگی کہ نہیں؟ میں ادرک الائچی جناب جی ایہدے چ اثر کڈھ دتا، پونی نا پن دتی، وچوں کڈھ دتی اے باہر۔ اچھا۔ ادرک پایا وچ، الائچی پائی اے وچ، میں چینی پائی اے، شاید توں تسی منع کیتا سیگا، فیر میں شاید نہیں پایا تہاڈے کہن دے مطابق۔ ٹھیک ہے سر جی، آپ کے حکم کی تعبیر کو مکمل کرتے ہوئے ہم نے یہ بنایا۔ سویرے نا مینوں اوتھوں بھرک گڑ لیا کے دیویں۔ میں کہنا شکر دا آپاں ویلنا لا دیاں گے۔ لبھ جاوے۔ اوکے۔ ہاں۔ پیو۔ گڑ لیا دے اوتھوں۔ ٹیسٹ کر کے دسو مینوں، تسی ٹیسٹ کر کے دسو جلدی جلدی۔ ٹھنڈا ہو لین دے۔ میری چاہ نکل جانی، میری چاہ نکل چلی تہاڈے ٹیسٹ دے چکر چ۔ میرا دودھ ابل گیا بابا جی، میری چاہ ڈلھ چلی اے باہر، ٹھیک اے۔ میری چائے، چائے چاہیے کون سی جناب؟ لپٹن ہی تو ہے لاجواب۔ لپٹن پیجیے، پیجیے، پیجیے۔ ٹھیک آوے کاکا۔ آیا، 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 تہاڈے بھرا نے کیتی ہووے کوکنگ تے شے ٹھیک نہ بنے، ایہہ ہو سکدا اے کتے بھلا؟ ایہہ پاسیبلٹی ای نہیں اے۔ اسی کوئی ایویں the weak point چھڈدے ای نہیں کہ جیہڑا سانوں کوئی بندہ طعنہ مارے، ٹھیک اے؟ کوئی بندہ کی، سانوں ایویں دی دنیا طعنہ مارے، ایس طرح دا آپاں ویک پوائنٹ کوئی چھڈ سکدے کہ سانوں جیہڑا نا ایہہ بندے سانوں طعنہ مارن؟ ایہہ ویکھو، ویکھو، ڈیلیاں دے وچ ویکھو کالے اے، جدوں انج کر کے تسی ویکھنا اے تے فیر لوکاں نے تے کہنا ای اے، کپریاں اکھاں جیہڑیاں نا، مائی دیاں اکھاں بن۔ اللہ، اللہ، میری توبہ، استغفر اللہ، استغفر اللہ۔ کر گل، گل کر۔ اوئے ہوئے ہوئے، لوکی کہندے مائی دیاں نا اکھاں کپریاں، مائی دیاں نا اکھاں بڑیاں خطرناک۔ کپڑے سارے ٹٹ پینے آ، خراب ہو گئے۔ کمنٹاں تے مائی دیاں نا اکھاں بڑیاں خطرناک، اوئے ہوئے ہوئے۔ ایہہ تاں ہن میرا مطلب اے کہ میں لتر کھاواں ای کھاواں۔ نہیں، میں کیوں لتر کھاواں وی؟ ایویں ای ماں لتر کھاواں۔ ساری شرٹ پچھے چٹی ہو گئی اے۔ چٹی ہو گئی، اگے ای چٹی اے بھائی، ایویں چٹی ہو گئی۔ آ مٹی لگ گئی تیری۔ اوئے، ایہہ تے واقعی لبڑ گئی اوئے۔ تسی تھلے تپڑیاں نہیں سی ماریاں اج؟ تاں تپڑی سویر دی لائی ہوئی کہ آپ توں دھند گئی، گھڑیڑ جیہا کری جاندا مٹی۔ میں بھائی پہلے شرٹ صاف کر لینا۔ Bye bye. سویر توں 20 پھیرے ماردا اندر، 20 باہر، تاں مٹی پیراں نال نہیں آؤندی؟ سوری۔ بھائی شکر اے شرٹ شرٹ پونجھی گئی میری، پچھوں اینی شرٹ گندی کوئی نہیں، نہیں تے میرا تے، اوئے، میں گیا۔ کی بنائی کھڑا وا؟ چاہ پکڑنی؟ تسی میرے پیراں دے وچ کھچ۔ چاہ بس یار، چاہ جنی دیر تک واہوا ساری کھڑی نہ ہووے، ایس طرح ہلکی جیہی آنچ تے، اونی دیر تک چاہ دا سواد کوئی نہیں آندا۔ آ کلا وی پھڑا مینوں بھورا۔ تہانوں کانبا چھٹ گیا ہنے، ٹیمو ٹیمی تہاڈا سیال آ گیا وی اے۔ اجے کیہڑی عمر اے وی اجے تہانوں کمبنا چاہیدا ایس عمرے؟ ایس عمرے تے تہانوں کمبنا نہیں چاہیدا۔ تہانوں چاہیدا ایس عمر دے وچ کہ تسی جیہڑا نا، سارا دن کھیڈو، میں اڈی اڈی جاواں ہوا دے نال، ٹھیک اے؟ چلی ہواؤں کے سنگ، میں تو بہاروں کے رنگ۔ ون، ٹو، تھری، گو! آ جدوں ساڈی عمر چ ہوئے نا تسی، فیر تہانوں ویکھاں گے ساڈے طرح۔ اے بہارو گواہ رہنا۔ اگلا بول مینوں بھل گیا اے۔ ٹھیک اے، بس لیکن تہاڈا بھرا جلد از جلد، 1 سال دا تہاڈے بھرا کول ٹارگٹ اے، تہاڈا بھرا سنگر بنے گا، 10 سال دے اندر تہاڈا بھرا سمارٹ ہوئے گا تے 11ویں سال تہاڈا بھرا سکس ایپ بنائے گا پورے دے پورے۔ اے بابا جی ششکے لا دینے نیں پورے پورے۔ میں چاہ پاؤن لگا، میری چاہ سڑ جانی۔ ہیں؟ تیری ماں وی گلوکار۔ ماں میری، لے، ماں میری گاندی سی بابا جی، لتا دے گانے کہندی سیگی۔ لتا دا گانا کیہڑا اے؟ لتا جی، کوئی گانا مینوں دس دے، میں تہاڈا گانا بھل گیا۔ پہلے یاد تاں کر۔ لتا جی، تہاڈا گانا بھل گیا، ایس توں پہلے میری چاہ سک جانی۔ لتا جی، میں آپدی چاہ چھیتی تے پا لاں، میری چاہ بابا جی۔ لتا جی، چاہ ساری سنگڑ گئی، چاہ اگے میری آہ بھوری رہ گئی، ادھا کپ میری چاہ رہ گئی۔ لتا جی، میں چاہ پا لاں چھیتی، ٹھیک اے لتا جی؟ اوکے، مینوں 2 منٹ دیو لتا جی، اوکے کرو، ٹھیک اے، اوکے لتا جی۔ لتا جی، چاہ میں آپدی کپ چ پا لئی تے لتا جی، ذہن چ آ جاؤ جلدی جی۔ لتا جی، میں نا اک گانا سنا کے اپنی عزت برقرار رکھنی اے، ٹھیک اے؟ یا تہانوں کوئی آندا تسی مینوں ہنٹ دے دیو تھوڑا جیہا۔ میں تینوں سنا داں؟ سنا دیو، ہنٹ دے دیو تھوڑا جیہا۔ بچپن کی محبت کو نہ دل سے جدا کرنا، جب یاد میری آئے ملنے کی دعا کر۔ نہیں، جب یاد میری آئے ایک مولی کھا لینا، مولی کھانے کے بعد آپ نے ایسے ایسے پد چھوڑنے ہیں نا، اوئے ہوئے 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 ہوئے۔ میں کہنا ایسی یادیں تازہ ہونی ہے، ایسی یادیں تازہ ہونی ہے، پورا گھر کپکپائے گا، گھر نے کرنا دھر۔ استغفر اللہ۔ میں تے ایسے لئی پتر ونڈو کھلی چھڈدی آں، جدوں رات توں بندوقاں چھڈدا۔ یار استغفر، خدا دا خوف کھاؤ، ویڈیو بندی پئی، کی ولاگ بندا پیا، کی ہو گیا یار؟ ایویں دی گل بندہ ولاگ چ کردا؟ نہیں نہیں بھائی، ایسا کچھ نہیں سین ہے، آپ لوگوں نے ایسا کچھ نہیں۔ استغفر اللہ، نا یار، بس یہیں پہ کر رہے ہیں ہم لوگ، ابھی کا ولاگ کوئٹ کر رہے ہیں، ٹھیک ہے۔ بیبے جی، آج بیبے جی نے کی اپنی شاپنگ واپنگ، ٹھیک ہے۔ ٹک ٹاک کی انکم آئی بیبے کی، بیبے نے اس کی انکم سے اپنی کی ہے شاپنگ واپنگ، ٹھیک ہے۔ شاپنگ واپنگ بیبے نے کیا کیا لیا اپنے لیے، ابھی ملاحظہ کرواتے ہیں آپ کو۔ بس میں چائے بھی لوں۔ نہیں، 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 نہیں۔ کیا نہیں، نہیں، نہیں؟ اوہ میں نہیں وکھاؤنی۔ کیوں؟ نا جی۔ وجہ؟ لے تے ہن کی گل، میں ہن وکھان لگ جاواں میں شاپنگ کیتی آ؟ ظاہری گل، اس طرح نہیں ہو سکدا۔ اودوں وکھاؤں گی جدوں میں وچھاؤں گی۔ نہیں، کپڑے تاں تسی وکھا سکدے جے نا۔ کپڑے وکھائے تے ہے نے۔ نہیں، کپڑے تسی نہیں وکھائے، کپڑے وکھاؤ، چلو، چلو، ہن کپڑے وکھاؤ، ہاں۔ نا، چاہے سستے ہے، چاہے مہنگے، نا جی بابا جی، نا۔ برانڈ دے کپڑے لیاؤ۔ بھاویں چائنا برانڈ تے بھاویں امریکی برانڈ، قطری برانڈ، آ لو۔ بس ایداں ہی ویکھ لو۔ لو جی، یہ بیبے نے لیا ایک سوٹ، ایک عدد، ٹھیک ہے، اپنی بہو رانی کے لیے، لائک، یعنی کہ آپ سب کی بھابھی کے لیے، یعنی کہ میری ہونے والی کما رانی کے لیے، ٹھیک ہے۔ اب یہ کما رانی کے لیے لیا بیبے نے۔ بیبے کہہ رہی ہے کہ میں سلائی کرواؤں گی، ابھی میں پہن لوں گی، جب کما رانی آئے گی تو اس کو چھوٹا کر کے نا یہ کما رانی کو پہنا دیا جائے گا۔ اور یہ بیبے نے لیا ہے جی۔ نہیں بھائی، ایہہ میں جھوٹ بولن ڈیا وا، میں صحیح دسدی آں۔ منہ تے ہی جھوٹ بولن ڈیا۔ کیوں؟ آئے، اوئے ہوئے ہوئے، بچت ہو گئی، بچت۔ نہیں بولنا چاہیدا۔ آہ میں آپ واسطے لیا وا تے آہ وڈی بیبے واسطے لیا وا۔ اچھا۔ ہاں جی، آہ وڈی بیبے واسطے لیا وا۔ نہیں تے تہاڈا لال رنگ پاؤن دی عمر اے تہاڈی؟ عمر ول ویکھو آپدے ول، ٹھیک اے؟ تے رنگ ویکھو تسی کیہڑا سوٹ۔ بلی نچ گئی آ۔ تے ہور کی یار، تسی 17 سالاں نوں ٹچ کرن ڈئے جے، آپدی عمر دا خیال کرو کوئی، عمر دے لحاظ نال بندہ رنگ پاؤندا اے یار۔ ابھی تو میں جوان ہوں۔ ہائے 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 ہائے، واہ بھئی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ایڈی توں مادھوری دکشت ہے کہ ابھی تو میں جوان ہوں۔ بلے وی تیرے بلے۔ ہائے، کی ہویا جے گوڈے دکھدے آ تے؟ گوڈیاں توں ہلیا نہ جاوے، ہیں۔ تے کی کہندے نیں، سجنا بے پرواہ ہے ساجن۔ نہیں بھئی، آہ دیکھیں توں، میں اتے لے کے دسدی آں، جے میریاں بھیناں تے میرے ویراں، پتراں، بھراواں نوں نہ چنگی لگے میرے اتے چادر لئی، تے فیر ٹھیک اے، بالکل آپاں نہیں پاؤنا۔ چل بس ٹھیک اے۔ اوئے ہوئے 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 ہوئے، بہت بری لگ رہی اے، مطلب قطعی سوہنی نہیں لگدی پئی، ایڈی کو بری، ایڈی بری۔ میں کہنا ایڈا، مطلب ایڈا بے سرا جیہا رنگ مینوں زندگی چ نہیں لگیا کوئی۔ شریکو، آ ویکھ نا، لال چادر لئی گلو جیہا نظر آؤندا نا، اوہ نہ ہووے نظر لا۔ کھلو جا، کھلو جا، این ویکھو، ہن گلو نظر آیا واقعی اوئے، واقعی کپریاں اکھاں والی مائی اے۔ مائی دے تے سوہنی لگ گئی یار، ٹھیک اے۔ چلو جی، آپاں اج دا ولاگ ایتھے کر رہے آں۔ میں چاہ دا سوٹا لا لاں یار، تہانوں تے پتہ نہیں، میں بابا جی الائچی تے ادرک پا کے چاہ پکائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی ہن بڈھے ہو گئے آں، کی ہو گیا؟ پر اسی وی ہوندے سی تہاڈے جڈے۔ ہائے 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 ہائے۔ ٹھیک اے، تہاڈے جڈے ہوندے سی تے روز نظر لگدی سی، تے ہن بڈھے ہو گئے آں تاں لگدی اے نظر۔ میرے وی پچھے کڑیاں نے بڑے بلیڈ مارے آ، میرا لک چھلیا پیا سارا، پتہ نہیں کیوں میں جدوں لنگھدا سڑک۔ اک گل ہیگی اے کہ ساڈی قوم نوں نظر بہت چھیتی لگدی۔ اوہ نظر آ، میں داڑھی ختم کیوں نہیں کراؤندا؟ تسی کہندے ختم نہیں کراؤندا، میں تاہیوں نہیں کراؤندا۔ میں جدن کراؤنا اودن پنج ست کڑیاں، اوہ میں گیا اودن بازار، اوہ اک ادھر ڈگی جاوے، اک ادھر ڈگی، اک ادھر لمی پے گئی، اوہ تے کمبن لگ گئی، اوتھے لیٹیاں مارے۔ میں کہیا کتے مرگی دا دورہ پیا، کتے پیٹے پیندی اے۔ میں موٹر سائیکل نوں ماری کک، میں چار گیئر ہوندے، میں پنجواں لایا، میں ٹھپو ٹھاپ بابا جی۔ اگے میں گیا، میں نہر کراس کردا پیا، ٹھیک اے، نہر دے اتے پل دے اتے رش، میں کہیا ایتھے ٹائم لگ جانا، پچھوں پولیس پے جائے، کیونکہ نہر دے پل توں پہلے بابا جی تھانہ اے۔ میں اوتھوں بابا جی اوہنوں شوٹر کشتی والا بنایا، میں نہر دے وچوں دی شوں کر کے اوہ موٹر سائیکل اپنے دا جیہڑا نا تھلوں پر جیہا کڈھ لیندا بابا جی، نہر دے وچوں شوں کر کے کڈھیا، میں کڈھ کے چھوٹی نہر کڈھی، اگے وڈی نہر آ گئی، وڈی نہروں پار کرایا بابا جی، میں ٹاپو ٹاپ اگے، اگے بابا جی پنڈاں دے وچوں دی پاتھ، میں کوئی 1500 کلومیٹر طے کر کے واپس گھرے آیا آپدے شہر۔ تہانوں پتہ اس گل دا؟ بابا جی، میں اودن بہت اپنے آپ نوں بڑا اوکھا بچایا۔ میرے نا بڑے بھیناں بھرا کمنٹ چ پچھدے آ کہ ماں جی، تسی اپنے بارے چ بچپن دی کوئی گل نہیں سنائی، لیکن میں اب سناؤں گی اپنے بچپن دی کہانی۔ 50,000 سبسکرائبر تے پہلے نہیں کوئی بچپن بچپن دسنا، سارا کجھ پا کے رکھو بس۔ نہیں دسوں گی، اپنی اک دوست دی گل دسوں گی کہ اوہدی 20,000 سبسکرائبر تے دسنی اے، ہاں جی۔ تے جے میری شادی دا پچھنا اے تے 10,000 سبسکرائبر تے دسنی اے۔ کوئی گلاں میں انج نہیں دسنیاں نا، مینوں سبسکرائب کوئی کردا نہیں تے میں گلاں دسیاں۔ نہ، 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 ایداں نہیں ہوندا، میں کرن ہی نہیں دینی، میں کرن ہی نہیں دینی۔ نہیں، گل تاں چھوٹی جیہی سن لا۔ سنا۔ لوک کہانیاں کتاباں پڑھدے، کہانیاں سندے، لیکن اکھاں ویکھی، کول بہہ کے کناں نال سنے، ہڈ بیتی جیہڑی گل ہوندی نا، اوہ کرے بندہ تے گل تاں ہوندی، تے فیر بندے نوں سن کے رونا نہ آوے تے تاں کہنا، دکھ نہ ہووے تے تاں کہنا، لیکن زندگی دے وچ کوئی کسے نوں ویکھدا ہی نہیں وی ایہہ کی ہو رہیا وا۔ بس انج ہی ہے۔ ہسدے چہرے دا مطلب ایہہ نہیں ہوندا کہ اوہنوں کوئی پریشانی نہیں ہے۔ میرے منہ تے ویکھ لو، میرے دل چ ویکھو، میری اکھاں چ ویکھو، دکھ میں تہانوں دساں، میرا سینہ چیریا پیا، زخمی ہویا پیا، انج خنجر کھبے ہوئے نیں وچ۔ میں تہانوں دس نہیں سکدا میرے دل چ کیہڑے کیہڑے دکھ نیں۔ نہ توں پچھیاں تے نہ میں دسیاں۔ کسے نے پچھیا نہیں، اسی کسے نوں دسیا نہیں۔ گنڈھاں بنھ بنھ رکھیاں۔ اندروں اندر نپ جائی دا، بس گھٹ جائی دا ہے، بس ایہی زندگی ہے تے انج ہی نبھا رہے آں، ٹھیک ہے۔ امید ہے کہ تہانوں میرا جیہڑا نا بھونکن بھونکن والا ولاگ اچھا لگے۔ لیکن نا مینوں کل بھونکن بھونکن والا دا ناں سی، ایس ولاگ دا ناں رکھنا بھونکن بھونکن والا ولاگ۔ تہانوں میرا بھونکن بھونکن والا ولاگ اچھا لگیا، ویڈیو لائک، شیئر، کمنٹ تے چینل سبسکرائب کرنا نہیں بھلنا، بیل آئیکن نوں پریس کرنا تاکہ تہانوں ہور بھونکن بھونکن والے جیہڑے ولاگ آندے۔ چاہ نہ ڈول دئیں۔ ٹھیک ہے، تے میں جیہڑا نا مزید بھونک بھونک سکاں۔ بھونکن بھونکن۔ لو جی، بےبے تے تہانوں سوٹ شوٹ وی وکھا دتے نیں، ٹھیک ہے۔ تے چلو جلدی جلدی سبسکرائب کرو، زیادہ توں زیادہ جلدی جلدی بابا جی اپنی 10K دی فیملی کرو، تاکہ آپاں کوئی چھوٹی موٹی جیہی سیلیبریشن کریے، ٹھیک ہے۔ تسی یار اپنی سبسکرائب نہیں کردے، سبسکرائب کرو نا جلدی جلدی، زیادہ توں زیادہ ویو لے کے آیا کرو۔ تسی ولاگ وی پورا نہیں دیکھدے، ٹھیک ہے، تے ولاگ نوں شیئر وی کریا کرو۔ تے بہت زیادہ ایفرٹ ہوندی، بہت زیادہ محنت ہوندی۔ ہن سیال آ گیا، سیال دے وچ محنت زیادہ ہوندی کیونکہ باہر دھند نہیں لگدی پئی۔ بجلی دیا بچیا۔ Yes baby. پتر، ویڈیو پوری ویکھیا کرو، تہانوں ویڈیو پوری ویکھو نا، ویڈیو پوری ویکھیا کرو۔ ویڈیو بناؤن توں بعد میں ٹافیاں ونڈدی ہوندی آں۔ ہاں، لے، موجاں لگ گئیاں نیں۔ ٹافیاں بھلا کیہڑیاں، جیہڑے روپئیے دیاں چھ نہیں سی ہوندیاں ہوندیاں، اوہ گول گول شاپر توں بنا اوہنے ہتھ چ پھڑایا تے گھرے آؤندے آؤندے ہتھ نوں پسینہ آ گیا ہوندا۔ 5 روپے دی، 10 روپے دی اک ٹافی دیندے آ۔ ہاں، اوکے، بائے بائے کرو جی، ہتھ لا دیو، ٹاٹا کر دیو۔ بائے۔